الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله وعلى آلك وصحبك يا سيدي يا نعمة الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. چلو کہ آنسو بہا رہا ہے شہادتوں کا جہان غزہ. اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. یہود نے کی وہ بمباری ہوئی ہے غزہ پہ موت طاری. فضا میں لاشوں پہ ستمگاری ہوا ہے یوں لہو لہان غزہ. اٹھو کہ سب کو
عظیمتوں کا نشان غزہ ہوئی ہے ایسی وہاں تباہی بنا ہے کھنڈر وہ شہر شاہی نہ گھر سلامت نایاب گاہی ہوا ہے یوں بے نشان غزہ اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ ہوا ہے چھلنی تمہارا سینہ ہوا ہے مشکل وہاں پہ جینا ہوا ہے چھلنی تمہارا سینہ ہوا ہے مشکل وہاں پہ جینا میں تھوڑا جا جملہ شاعر نے جڑا آکھیا دے نالوں بدلن لگا ہوا ہے چھلنی تمہارا سینہ ہوا ہے چھلنی تمہارا سینہ بے قرار ہے تاجدار مدینہ نہ چھت میسر نہ کھانا پینا ہے تجھ سے ہمیں پشیمان غزہ اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ جو فلسطین کے جیو فلسطین کے جوانوں اے عزم و ہمت کی داستانوں جیو فلسطین کے جوانوں عزم و ہمت کی داستانوں اے جوش و جذبے کے آسمانوں بنے گا پھر عالی شان غزہ اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ کہاں ہو تم سارے حکمرانوں کہاں ہو اقصی کے پاس بانوں لو آنکھ کھولو پھر
جانو اے تلخ کیا داستان غزہ. ایک باری میرے نال مل کے کہہ لو اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. وہ جڑے غزہ دے مظلوم مسلمان مینوں تھانوں اللہ رسول تو بعد آوازاں دے رہے ہیں اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. چلو کہ آنسو بہا رہا ہے شہادتوں کا جہان غزہ. یہ کیسی آصفیں کی بے بسی ہے مسلط ہم بے کسی ہے. یہ کیسی آصفیں کی بے بسی ہے مسلط ہے ہم پہ یہ بے کسی ہے. خدایا کر دے معاف ہم کو نہ پہنچے ہم کو دہان غزہ. ایک باری اپنا احتجاج ریکارڈ کر دیں آیا ہاتھ بلند کر کے کہہ لیا جے اٹھو کہ سب کو بلا رہا ہے عظیمتوں کا نشان غزہ. چلو کہ آنسو بہا رہا ہے شہادتوں کا جہان غزہ. بعد حمد و صلاۃ اللہ اکبر یا رسول ایک منٹ بیٹے ذرا کھڑا ہو کے نعرہ مارنا تو میں وینا کیڑا محروم رہندا اس نعرے تو ہوں ذرا نعرہ مار. یا نبی یا نبی ہاتھ بلند کر کے یا نبی یا نبی. رسول کے غلام ہیں موت بھی قبول ہے تو زندگی یا بعد حمد و صلاۃ. اللہ رب العزت نے میں نتوانو شوال المکرم دا دوسرا جمعۃ المبارک عطا فرمایا. آپ احباب دیا محبتاں دا شکریہ کہ آپ احباب نے حرمین شریفین دی زیارت تو بعد اپنی زیارت دا موقع عطا فرمایا. میں فلسطین دے مظلوم غزہ دے مظلوم مسلمانہ دیاں وہ صداواں تے ہاواں سن کے میرا دل کیتا ہے جتھے میں احد دی گل کراں اوتھے فلسطین دے مظلوم مسلمان بھائی اور غزہ دے مظلوم مسلمان بھائی تے جنہاں شہادتاں دتیاں انہاں دیاں شہادتاں نو یاد کریے تے انہاں نو عقیدتاں دا خراج پیش کریے جڑے جانا دے رہے نے پر او جگہ نہیں پہ چھڑ دے جتھے مصطفیٰ نے معراج دی راتی نبیاں نو جماعت کروائی سی. تو آڈے یہ سبحان اللہ دس دیئے کہ الحمدللہ سی جہاد واسے تیار
نہیں جنہ دے ہون ہاتھ تھلے روے نے میں کی سمجھا سی جہاد واسطے تیار میں بڑی جلدی بابا ساریاں گلنا کرنیاں دعا فرماؤ خالق کائنات آدھرو قرآن آدھرو حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے میں نے کچھ میرے بھائیاں کیا کہ تسی عمرہ شریف تو واپس آئے ہو تو مدینے دیاں گلنا کرے آجے میں کیا میں مدینے دیاں گلنا کرا یا مدینے والے دیاں کیتیاں ہویاں گلنا کرا گلی جڑی بھی ہوئے بازار جڑا بھی ہوئے جانا تسا مدینہ ہی ہے میں ہاتھ جوڑ کے کرانگا جڑی میں گفتگو کران انہوں دماغ وچ جگہ جڑی دینی سو دینی ہے انہوں دل وچ جگہ دینی ہے چونکہ ساڑھا دل بھی مصطفیٰ دے نال ہے ساڑھا دماغ بھی مصطفیٰ کریم دے نال ہے اسی تن من تن مصطفیٰ تو قربان کرنے دا ارادہ رکھنے دعا فرماؤ خالق کائنات میں نو توانو شہادت والی باوقار موت عطا فرمائے خالق کائنات نے اعلان فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ میں بھی تقریر اردو چ کر دیا تواڈی سبحان اللہ اور مٹھی شہید بھی ہو جائیے تو شہید بھی زندہ ہی ہوندہ ہے ہاں زندہ بندہ بولے نا سبحان اللہ بدر صغرا تے پھر بدر کبرا 70 قیدی تے 70 مارے گئے کافر کافرہ بدلہ لین واسطے 3000 بندہ تیار کیتا کہ مدینے جانا ہے تے مدینے والیاں کھلو بدلہ لینا ہے انہاں تے ساڑھے وڈے وڈے 24 سردار مار دیتے ابو سفیان آپ بھی ٹورے چونکہ علی آپ نے کلمہ نہیں پڑھیا کلمہ پڑھ لیا سانو ادب نال ہی نام لینا چاہیے اور نال ہند یا ہندہ کہہ لو اس بھی آکھیا ساڑھے وڈے مارے گئے تھے میں جنی دیر تک امیر مدینہ قاسم مدینہ حضرت امیر حمزہ دا کلیجہ چباوانا میں نو سکون ہی نہیں ہونا تے میرا سینہ ٹھنڈا ہی نہیں ہونا 3000 سپاہی نال لے کے ایون اپنیاں بیبیاں بھی نال لے کے جے ساڑھے قدم پچھے ہون لگن تے سی بیبیاں نو ویکھئے تے بیبیاں کوئی ایسے مرثیے پڑھن کے ساڑھے قدم پچھے نہ ہون بلکہ اگے جان تے اونٹ نال لے کے آئے کہ جتھے بھوک لگے انہوں ذبح کریے تے پکائیے تے کھائیے تے گانے آلیاں بیبیاں نال لے کے آئے دا مطلب ہے وہ مسلمانہ دی بیبیاں گانے نہیں گاندیاں جدوں بھی غلیظ گانے گاندیاں نے کافران دیاں بیبیاں گاندیاں اے جس ویلے جناب چل دے بلکل احد دے قریب آگئے ادھر میرے مصطفیٰ علیہ السلام نے بھی اپنے سپاہیاں نو نال لیا میں لمبی گل نہیں کرتا حضور نے آلات جنگ پہنے جیڑا اگے ہی سونا ہے تو جدوں مجاہد بن کے میرا نبی سامنے آیا ہے نا صحابہ نے ویکھیا تے سبحان اللہ ہی نکل گئی اے میں گل پیا کرنا صرف صوفی صدیق نقشبندی سے صرف گل پیا کرنا کہ حضور آلات جنگ پہن کے آئے نے سر تے لوہے دی ٹوپی تے حضور کریم علیہ السلام نے زیرہ پہنی ہے ہاتھ وی تلوار پھڑی ہے کونین دا والی جدو انج کر کے باہر آیا صحابہ ویکھیا تے کہنے لگے سونیا کوئی سونا پیا لگنا ہے آئے سونیا کوئی پھبدا جے پہ آلات جنگ توانو کیا بات ہے سونے لگ دے ہو پہ اللہ دی قسمیں جیڑا آکھے نا نبی ساڑھے سارے وچو سونا اے صحابہ دا عقیدہ ہے تے جیڑا اے آکھے نا اکو جے اے منکران دا عقیدہ ہے ہاں ساڑھا تے عقیدہ ہے وے سونے آنالو سغنا چہرہ غزور دا سغنے آنالو سغنا
انج نہیں اگر آواز لانی ہے پھر پوری آواز نال بولو سونے نالو سونا چہرہ اگر ہاتھ بلند کر لینے پھر ہر دیوانے دا ہاتھ بلند ہوئے بزرگ میرے واسطے دعا کرن مریضان واللہ صحت عطا فرمائے جن واللہ نے صحت عطا فرمائی ہے این کر کے ہاتھ بلند کر کے کرے گا سونے نالو سونا سونے نالو سونا چہرہ حضور دا مولا دکھا دے سانو مولا دکھا دے سانو جلوہ مولا دکھا دے سانو جلوہ اچھا میں کھانگا مولا دکھا دے سانو جلوہ حضور دا ذرا تسی کہہ لیا جے جنہوں اللہ صحت یابی دیتی ہے گل میری ہو دے نالے جنہیں نہیں پڑھنا ہو دا اپنا بخت کہنے سوہنے آنالو سوہنا ویسے جی میں تسی پڑھ دیو پئی انجدہ تو انہوں چھڑ کے گیا نہیں سا جی میں دل لوزر ہو گئی ہو تسی سوہنے آنالو سوہنا چہرہ سوہنے آنالو سوہنا چہرہ حضور دا مولا دکھا دے سانو جلوہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اللہ فرمایا جڑے میرے راہ دے وچ قتل ہو جان شہید ہو جان انہوں مردہ بولو انہوں مردہ نہیں آکھنا میں خیمال کا پاویں سار دھڑنال علیدہ ہوئے بازو شانے نالو علیدہ ہون پیڑ دے نالو لتا علیدہ ہو جان لتا نالو قدم علیدہ ہو جان اتے گھوڑے دوڑ دے ہون تے ریت دے ذریعہ وچ مٹی نال مٹی پہ ہوندہ ہوئے تے فرمایا تینوں سمجھ نہیں ہے پھر بھی زندہ کیوں فرمایا جان محمد تو واری ہے آئے لو جی جملہ ضائع نہ کرے ہو جی دی جان مصطفیٰ تو واری جائے او زندہ پھر آمینہ دے لال دی زندگی دا عالم کی ہوئے گا حضرات دی وقار غضبہ احد شوال المکرم دی جناب والا سماع مقدس جندر ہو گیا یہ دے زمن اندری میں غزہ تے فلسطین دے مظلوم مسلمانہ دی گل کرنا چاہنا مرکزی جامع مسجد بلال ونیا موڑ سیال کھڑ روڈ گجرہ والا دی سرد میل تے بیٹھنے والے ہو قرب بہت وانے والے ہو میرے نبی دے غلاموں میرے مصطفیٰ علیہ السلام مجاہدانہ لباس پاک بار نکلے لے ان جناب والا 1000 میرے نبی دا غلام جڑا نال ٹھر پہ آئے کدھر جا رہے نے احد میدان وال جا رہے نے جڑے مدینہ پاک گئے ہو یا جی جی مدینہ پاک تو تقریباً 1.5 میل یعنی 2-2.5 کلومیٹر دے فاصلے تے احد میدان ان میرے نبی دے غلام میرے نبی پاک دے نال نال جا رہے ہیں جناب والا تھوڑا جا دور گئے نے حالی احد میدان احد پہاڑ نیڑے نہیں آیا عبداللہ بن ابی 300 افراد یعنی منافقین نال لے کے دے پچھے جا رہے آئے نبی دے غلامہ نے آنکھیں سونے عبداللہ بن ابی پچھے جا رہے آجے میرے نبی خاموش اتو آواز آئی ہوئے گی سونے تینوں منافق نہیں چاہیے دے سونے تینوں تے عاشق چاہیے دینے حضرات دی وقار او لوگ نے جنہ دا جناب والا سے ذکر کر رہے ہیں منافقین دا ذکر ہی نہیں کر رہے چونکہ نبی دے نال نہیں گئے عاشق عاشقی کا مزہ آ گیا عاشق عاشقی کا مزہ آ گیا کہہ لو
عاشقوں عاشقی کا مزہ آ گیا عاشقوں عاشقی کا عاشقوں عاشقی کا مزہ آ گیا عاشقوں عاشقی کا مزہ آ گیا مصطفیٰ سے لگی کا مزہ آ گیا مصطفیٰ سے لگی کا جڑا سمجھدا کہ نبی پاک نال ساڈی نسبت ایتھے وی چاسے قبر وچ وی سواد ہے حشر وچ وی سواد ہے عاشقوں عاشقی کا مزہ آ گیا عاشقوں عاشقی کا لبیک لبیک یا رسول اللہ تو سے کہہ لو لبیک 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 میرے حضور جا رہے ہیں منافقان دی لوڑ نہیں مصطفیٰ نو عاشقان دی لوڑ ہے عاشق بولن ذرا سبحان اللہ ادھر 3000 تے ادھر 700 رہ گئے 300 ویسے پیچھے نکل گئے اور میرے کریم آقا علیہ السلام صفحہ سی کروا رہے ہیں ایک ایسا جنا جنہوں حضرت حنظلہ کیا جاندہ ہے 18 سال عمر 17 سال یا 21 سال ایک تاریخ نے سیرت نے دسے ہے شادی ہوئی ہے ادھروں آواز پہ گئی الجہاد فی سبیل اللہ شب عروسی ہے تے ایدروں آواز پہیے کہ مصطفیٰ دا بلاوا آگیا ہے بیوی نو آکھن لگے زندگی رہی تے پھر ملانگے نہ رہی تے جنت چ ملانگے اے جنابے والا سارا کل چھڑ چھڑا کے نبی کریم علیہ السلام دی بار گئے آلیہ وچ آگئے نے جدوں شہید ہو گئے میرے مصطفیٰ علیہ السلام آپ نے فرمایا حنظلہ انہاں دی جنابے والا لاش نظر نہیں آ رہی دائیں بائیں ویکھے آئے اگے پیچھے ویکھے آئے جدو صحابہ آیا کے ہاتھ جوڑ کے کھڑے ہوئے نے واللیل نیت الفا والے آؤ مذاق دینے والے آؤ دعا دے چہرے والے آؤ حنظلہ نظر نہیں آ رہے کون حنظلہ ہے او یارو جدو آپ دے کول کسے نے دم کروانا ہونا تے جنابے والا اسی دم کرنا ہوئے تے ہاتھ دوسرے دے سر تے رکھی دائے جنابے والا نبض چیک کرنی ہوئے تے انج کر کے چیک کری دیئے لیکن حنظلہ نے جدو کسے نو دم کرنا انج کر کے سر تے ہاتھ رکھ لینا کسے نے آکھیا حنظلہ وہ دم کرنا ہوئے تے اپنے سر تے ہاتھ رکھ لینا ہے آپ نے آکھیا ایتھے میرے مصطفیٰ نے ہاتھ لایا سی ایتھے ہاتھ رکھ کے کہنا اے میرے مالکہ اے جڑا بیمار آیا ہے اے میرا کمال کوئی نہیں محمد دے ہاتھ دا صدقہ شفاوہ دے دے حضرت دی وقار اے حضرت حنظلہ نے جنہاں نے جان قربان کی تھی اگے پیچھے دائیں بائیں صحابہ نے تلاش کی تے احد میدان اندر حنظلہ نہیں لبے آخر کار حضور نے فرمایا صحابہ آ جاؤ او ویکھو میرے غلام نو فرشتے پانی نال غسل دے رہے عرض کی تھی کملی والے شہیدانوں میں غسل دے وی دے جان منگے ایتے دیر نہ کری
جان منگے ایت دیر نہ کری سجن دے عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے صحابہ نے عرض کی تھی واللیل یضلف والیا انہوں فرشتے کیوں غسل دے رہے فرمایا پہلی رات شادی دیئے جدو جہاد فی سبیل اللہ دی آواز سنیے انہیں اکھیا لبیک یا رسول اللہ او یارو ہولتے مفتی منیب الرحمن صاحب نے بھی فتوہ دے دیتا حکمرانہ تے جہاد فرض ہو گیا ہے اینا دی رعایت جہاد واجب ہو گیا ہے جہاد واسطے بلایا جا رہا ہے حضرت دی وقار جدو احد پہاڑ دے کھول میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے گئے میرے کریم آقا علیہ السلام نے احد پہاڑ دے بارے فرمایا ھذا جبل یحبنا ونحبکم فرمایا صحابہ اے او پہاڑ جڑا ساڈے نال پیار کردے اسی اے دے نال پیار کرنے یا رسول اللہ زندہ باد زندہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے کریم آقا علیہ السلام آپ احد پہاڑ دے آئے تے جنہوں ذو عینین یعنی دو اکھالا پہاڑ بھی کیا جاندہ ہے اچھا میں نے دسو پتھر ہو کہ نبی نال پیار کرے اور پتھرہ تو بھی کیا گزرے جڑا محمد نال عشق نہ کردہ ہوئے ایو پہاڑے اگر تسی گوگل تے جاؤ انہوں اتوں ہیں جو ویکھو اتوں تے قبل آجی صاحب لکھے ہے محمد تے سائنسدان کہندے نے کہ اے جڑا سارا پہاڑ ہے نا اے سارے دا سارا سونا ہے سارے دا سارا سونے اور میں خیال جی دے تے قدم مصطفیٰ دے لگ جان اللہ نو بلندی نہ دے وے تے کیویں ہو سکدا ہے اللہ ہو غنی میرے محبوب دے غلام احد دے میدان دے اندر گناہگار بھی الحمدللہ ہو کے آیا ہے اللہ دی قسم پھر اس مسجد عریش دے اندر بدر اندر جاؤ تے کفیت بنی اور پھر جدوں احد دے میدان اندر آئے ہیں تے جڑی مسجد بنی عشاء دی نماز اسی اتھے ادا کی تھی پھر کوئی کفیت بنی پھر حضرت امیر حمزہ پاک دے قدمہ میں چاہ کے ایسا پھر دعاواں منگیاں اس جگہ تے آکے میرے محبوب دے غلاموں میرے کریم آقا علیہ السلام آپ نے صفحہ درست کروانیاں شروع کی تھیاں جدو صفحہ درست کروائیاں نا تے اے سواری دے اتے ایک میرے نبی دا صحابی ہے جدہ نام ہے حضرت سعد بن نبی وقاص اے تے حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہ آپ دوویں پیر پائی کھڑے نے اینج ہاتھ پھڑ کے نا سواری تے حضرت سعد دا تے حضرت عبداللہ بن جحش کے اندر نے سعد اگر اجازت دے میں تے تیرا ہاتھ پھڑ کے تینوں سواری تو تھلے نہ لاما اور میرے پیر پائیا کرنا کی یا آخیا رل کے دعا نہ کریے مٹھا بولے اچھی بولو نا سبحان اللہ
سبحان اللہ بھی فرما دے جاؤ تے حاجی نذیر مہر صاحب جڑی چولی لے کے آ رہے مسجد دی خدمت بھی کر دے جاؤ استقبال کریا جے ذرا فرمان مصطفیٰ دا تے اینا نبی دے غلاماں دیاں گلاں دا محبت نہ کہہ لو سارے سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام اپنے جس ویلے جناب والا صفا درود فرمایا نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت عبداللہ بن جاش آپ نے آکھیا ہو میرے پیر بھائی ذرا نیچے آیا جو ہاتھ پڑھ کے آپ نے نیچے اتارے آئے آکھیا ایک دعا میں کرنا حضرت سعد کہنے ایک دعا میں بھی کرنا آکھیا جدو میں دعا کرائی آمین تو آکھی جدو تو دعا کرے گا آمین میں آکھاں گا حضرت جاش حضرت عبداللہ بن جاش رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے سعد پہلے تسی دعا کرو حضرت سعد دعا کر رہے کہہ لگے اے میرے پیر بھائی میرا دل کردہ ہے کہ میرا کسی طاقتوار پہلوان کافر دے نال میرا مقابلہ ہو جائے تے فرمایا جدو مقابلہ ہوئے ہاتھ وچ ہاتھ پہ جال فرمایا میرے نہ لڑدائے ہوئے میں او دے نہ لڑدائے ہوا او میرے تے وار کرے میں او دے تے وار کرا او میرے تے تلوار چلائے میں ڈھال دے نال بچا کے او دے تے وار کرا فرمایا میں او دا ہاتھ کٹا میں او دی گردن کٹ دیا تے خیالات جنگ او دے میں اتار لوا میں او دا مال غنیمت جنہ ہوئے اٹھا لوا پھر خوشی خوشی غازی بڑھ کے میں مصطفیٰ دی بارگاہ میں چلا جاوا او یارو اے او میرے نبی دے غلام نے جڑے کہندے سن سونے اے جانا بھی تیرے لینے اولادا بھی تیرے لینے اے زر بھی تیرے لیے اے زیور بھی تیرے لیے کملی والے امال بھی ساڑھے قربان ساڑھیاں جانا بھی قربان حضرت سعد کہہ رہے نے میں جدو انہوں قتل کر دیا تے مال غنیمت لے کے میں مصطفیٰ دی بارگاہ دے اللہ میں غازی بن کے آ جاواں اے او لوگ نے جڑے وقت تے آ کے کہندے رہے نے کملی والے ساڑھا تن من تن تیرے تو قربان تنوار دیوا میں منوار دیوا آکھو میں تنوار دیوا میں منوار دیوا میں تنوار دیوا میں منوار دیوا مدینے دے چن تو میں چنوار دیوا حضرت دی وقار اے جدا جدا مسلمانوں آکھو تیرا بھی جذبہ ہے یہ میرا بھی جذبہ ہے یہ تے مظلوم فلسطینیاں واسے جہاد واسے نکلنے پھر آکھن گے ساڑیاں اولاداں دا کی بنے گا ساڑے گھراں دا کی بنے گا انہوں آکھیے جڑیاں پروڈکٹ نہیں اسرائیلی انہوں چھوڑ دیو کہہ لگے جناب اسی کیویں زندگی گزاریں گے اسی نسل کیویں چھوڑ سکنے اسی کوک پیپسی مرنڈا کیویں چھوڑ سکنے اسی کولگیٹ جناب والا مرضیاں دی شدان کیویں چھوڑ سکنے اوے لوگوں جدو وقت ہوندے ادو سرنگوئی ہو جاندے نے یہ مصرع لکھی دیا کس شوخ نے محراب مسجد پہ یہ مصرع لکھ دیا کس شوخ نے محراب مسجد پہ یہ نادا گر گئے سجدوں میں جب وقت قیام آیا یہ نادا گر گئے سجدوں میں جب وقت
मौलवी साहब मैं पीर साहब मैं इत्थे बह के दुआ करांगा अल्लाह उन्हां नूं कामयाबी दे जेड़े गज़ा विच जवान लड़ रहे ने अल्लाह उन्हां नूं कामयाब करे जेड़े फलस्तीन विच लड़ रहे ने अल्लाह उन्हां नूं कामयाब करे ओ मैं किया सब नालों वड्डे मुर्शद दा नाम मुहम्मद अल्लाह दी कसम अगे के आप जांदे रहे पिछे पिछे मुरीदां नूं लेके जांदे रहे ओ पीर भी होई जदों जिहाद दी वारी आए आखे अल जिहाद लब्बैक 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 अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद लब्बैक लो मैं बोलांगा लब्बैक लब्बैक अल जिहाद तुसी कह लिया जे किसी बंदे दा हाथ थल्ले होया तो जरा ध्यान मारिया जे केड़ा बंदा है जिदा जिहाद वारी हाथ खड़ा नहीं होया लब्बैक लब्बैक अल जिहाद लब्बैक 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 अल जिहाद जेड़ा बंदा हौली पिया बोलदा मैं दुआ करना मालिक इन्हां नूं मजलूम मुसलमानां वल्लों ताकत दे जेड़े जवान उत्थे लड़ के भी कहंदे ने या रसूल अल्लाह साडियां जाना हाज़र ने लब्बैक लब्बैक अल जिहाद लब्बैक लब्बैक नीचे वाले भी ऊपर वाले भी हाथ बुलंद करके कहेंगे लब्बैक लब्बैक अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद ए जी लड़ते पविए सूफी साहब आखणगे जी लड़िए जरूर अगे ताकतवर बड़े ने उन्हां कोल टेक्नोलॉजी बड़ी ओ मियां अजमल आखन लगे उन्हां कोल जनाब रॉकेट लॉन्चर बड़े उन्हां कोल जदीद असला बड़ा किवें लड़िए मैं क्या पूछा अब्दुल्ला बिन जाश पाक कोलों नहीं इंज नहीं जिन्हां दा हाथ बुलंद होया अल्लाह बख्तां नूं बुलंद फरमाए मैं पूछा एह जी पूछो मैं लो मैं पूछ के दसन लगा हजरत दी वकार हजरत अब्दुल्ला बिन जाश कहने लगा मेरे पीर भाई तू दुआ मंगी है ते आमीन मैं आखिया तेरा किसे ताकतवर दे नाल पाला पै जे मुकाबला पै जे तूनू कत्ल कर देवे ते माले गनीमत कट्ठो करके मुस्तफा दी बारगाह विच फिर मदीने नाल जाए हजरत अब्दुल्ला बिन जाश ने इंज करके हाथ चुके हुए उधरों हजरत साद बिन अबी वक़ास ने सूफी खालिद सुल्तान ने हाथ चुके हुए इंज करके जनाबे वाला हाथ चुक के दुआ की मांग रहे ऐ मेरे मालिका मेरा भी किसी ताकतवर पहलवान दे नाल मुकाबला पै जाए अज 56 ममालक जे यमन नूं छोड़ के इन्हां नूं पुछया जाए ओ लड़दे क्यों नहीं कहंदे ने जदीद टेक्नोलॉजी दा असला उन्हां दे कोल रॉकेट लॉन्चर उन्हां दे कोल ए जनाबे वाला माल उन्हां दे कोल ए ताकत उन्हां दे कोल असीं किवें लड़ीए मैं कि इवें लड़ो जिवें हजरत अब्दुल्ला बिन जाश लड़ रहे ने आखे मालिका मेरा किसी ताकत दे नाल वापे जाए ओ मैनू मारन दी कोशिश करे मैं ओनू कत्ल करन दी कोशिश करा ओ मैनू शहीद करन दी कोशिश जे मैं ओनू वासले जहन्नम करा बिल्ला खरो मैनू मारे मैनू जदों कत्ल कर देवे शहीद कर देवे ए मेरे वल वेखिया जे हजरत अब्दुल्ला बिन जाश कहंदे ने मेरा नक कटे ओ मेरे कान कटे ओए पुछलो जड़े कहंदे रहे हो कि किवें लड़िए के बंदा ही बड़ा ताकतवर है ए जनाबे वाला अमरीका बड़ा ताकतवर है अब्दुल्ला बिन जाश कहंदे ने कि मेरा नक कट देवे ओ मेरे कान कट देवे मेरी लाज दा मूसला कर देवे ते जदों मैं मुस्तफा दी बारगाह आलियां विच जावां ते जदों मैं अल्लाह दी बारगाह दे विच जावां मैनू पुछया जाए कि की
کر کے آیا ہے اس ویلے میں آکھا مالکا اے سارا کچھ میں تیرے محمد تو وار کیا گیا وا اللہ تیری راہ وچ قربان کر کے آ گیا اس ویلے رب آکھ دے وے صدقتا صدقتا جس تن اندر عشق زمانہ پھر نہیں اس نے جانا سونے پاوے ملنے ہزارہ او آسان یار وٹانا اے او تعداد چ بڑے نے انہاں دے نال ممالک بڑے لے میں کہ اللہ دی قسم اوے مسلمانوں باشر دا میدان ہونا ہے اس ویلے غزہ دے مظلوم بچیاں لے ساڈا گریبان پکڑے آئے ہونا ہے بیوہ عورتاں نے کہنا ہے مالکا ساڈے خاون چلے گئے بیٹھے اپنی نیند سوندے رہے ساڈے جوان بچے چلے گئے اے اپنی نیند سوندے رہے مینوں تے او جوان یاد آوندے جڑا کعبے دا طواف کر رہا ہے اسی کعبے دا طواف کرنے ربنا آیاتنا پڑھنے پہ کدی درود پڑھنے پہ کدی علم نافع دیاں دعاواں منگنے پہ او جوان فلسطین دا جدوں کعبے دا طواف کر رہا ہے کہندا یا جبار یا قہار اے مالکا اسرائیل نو تباہ کر دے یا رب العالمین تو جبار قہار اے ابابیلہ نو بھیج کے کعبہ بچان والے اے مسلمان لوگ بیٹھے ہوئے اسلامی ممالک بزد لوگ بیٹھے ہوئے اے ابابیلہ نو بھیج کے کعبے نو بچان والے اے جڑا قبلہ اولے او دی بھی حفاظت فرما لے او یارو اوتھے جانا دے رہنے مینوں تے او بچی یاد ہوندی ہے بمب وجائے بلڈنگ ساری تھلے آ گئی نکی جی بچی آجی جی دوڑ دوڑ کے کہندی ہے میری ماں یا امی یا امی کہندی ہے میری ماں بھی چلی گئی میرا باپ بھی چلا گیا میرے پہلا پرا بھی چلے گئے چھوٹی جی بچی ہے اے رو رہی ہے کی سمجھ دے ہو معاشر دے میدان چو بچی دا ہاتھ ہوئے گا گرے بال ساڈا ہوئے گا اسی اسرائیلی پروڈکٹ نو یوز کر رہے ہیں پیپسی اسی نہیں چھوڑ رہے بوتل کوک دی اسی نہیں چھوڑ رہے مرنڈا شیزان اسی نہیں چھوڑ رہے اوے اسی KFC نہیں چھوڑ رہے میکڈونلڈ اسی نہیں چھوڑ رہے اللہ دی قسم اسی کچھ نہیں کر سکتے تے کہہ سکنے او مظلوموں ساڈے دل بھی تواڈے نال ساڈے دماغ بھی تواڈے نال جڑی چیز نو تسی پسند کر رہے ہو سی بھی پسند توانو جہاد پسند سانو بھی جہاد پسند توانو نبی تو جان قربان کرنا پسند سانو بھی نبی تو جان قربان کرنا پسند آج مرکزی جامعہ مسجد بلال اندر احتجاج ریکارڈ کرواؤ تے آنکھوں حکمرانو جہاد دا اعلان کرو اسی اپنے بچے سمیت نہ آئیے محمد دا نوکر نہ آکھے آجے لبیک لبیک جیدہ ہاتھ تھلے میں پھاڑ کے کھڑا کرو تے دسو اسی فلسطینی مسلمانہ دے نالا غزہ دے مسلمانہ دے نالا جنہاں نے اپنا تن من تھن قربان کیتا ہے او بڑا باپ جدے پترے توترے تیاں پتر چھلے گئے تے انج ویکھ کے اپنے
پوتریاں دوتریاں دھیاں پتراں دی اللہ شانو ویکھ کے کہہ رہے ہیں جدو جاؤ تے یا رسول اللہ نو میرا بھی سلام آکھیا دے رسول اللہ نو میرا بھی سلام آکھیا دے لبیک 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 الجہاد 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 فوج نکلے شانہ بشانہ اللہ دی قسم ہے ساڑی داڑی منہ جوان بھی کہہ رہے ہیں اوہ سانو بھیجو ساڑیاں جانا محمد دی عزت و قربان نے اقصا دی عزت و قربان نے لبیک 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 الجہاد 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 یا اللہ اسرائیل نو تباہ کر دے اچھی آنکھو آمین یا اللہ اسرائیل نو تباہ کر دے یا اللہ اسرائیل نو تباہ کر دے یا اللہ مظلوم مسلمانہ دی مدد کر دے یا اللہ مظلوم مسلمانہ دی مدد کر دے یا اللہ شہیدان دے خون دا رنگ لے آ جائے تے یا اللہ اسی انج دا ویزا لوائیے میں حرمین شریفین ہو کے آیا مکے تے مدینے ہو کے آیا اسی مکے دے اندر عید پڑھیے تے جنابے والا وڈی عید جا کے اقصا وچ پڑھیے لبیک لبیک الجہاد الجہاد ایتھے ہی ہاتھ رکھے آجے جیس اگر کوئی دکاندار پہ سن دے بیٹھے پیپسی نو لے ہونا چھڑ دے میں نو اگلے دن ایک شادی تے کہ منڈے نے کہہ دیتا اسا کہا جی اسی پھسی نو لے کے آئے ہیں اسا آکھے منڈے آلے آنو کہ اسا کوک سپرائٹ ہے فلانیاں بوتلہ نہیں لے آنیاں او جیتے جا گور میں لے آنی ہے اونا کیا جی ساڑھی انسلٹ ہے اگر تسی یہ لے آؤ اور میں کیا انہاں نو راضی کی تائی مدینے والے نو راضی کار اللہ بھی راضی ہو جائے گا چھوڑا گے اسرائیلی پروڈکٹ نو KFC نہیں کھانا میکڈونلڈ تے نہیں جانا پیپسی کوک مرینڈا سپرائٹ مردیاں دی شیطان نہیں پینی میں نے ایک جنے دا بڑا جملہ پسند آیا ہونا کہ جے پلے کھینل گلاس وے چاہیے نا تے منہ وے ٹر گئی ہے کوئی آنکھے کوکے تے پھٹا پھٹ تھوک کے کرولی کرے آجے آنکھے آجے نا اسی یہ پی کے تے او مظلومان دے نال ظلم نہیں کر سکتے اللہ رب العزت میں نو توانو استقامت نصیب فرمائے اللہ ایسا موقع لیا میں ممبر تے بے کے کہہ رہے ہیں مرتے جانا یارو اللہ دی قسم ایتھو بندہ باہر نکلے ایتھو اے ساڑھے کے بھائی محمد شہزاد مچھلی والے اے لاہور والے میرے بڑے بچے جان دیں ساجد سلطانی دا پتیجا تے محمد شہزاد صاحبینہ دا بیٹا بلکل جوان باپ کو بھی فوٹو اچھا رکھتا قد تے اے ہفتے والے دن فائر لگ گئے تے منڈا شہید ہو گیا ہے اور میں نے دسو پتہ نہیں جوانی بھی پوری چڑھنا ہے کہ نہیں چڑھنا پتہ نہیں بڑھاپا بھی ویکھنا ہے کہ نہیں ویکھنا اوہ جان جانی تے ہے سلطان الوائدین بابا خطابت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی سمائیہ پڑھ دے ہوندے سن کوئی مٹھا مٹھا پانی کوئی مٹھا مٹھا پانی جند لا مدنی دینا اے الجوی تے جا اے میرے کچھ بابے نے انج کر رہے ہیں انج اے ٹرتے جانی سلامت رہو حاجی صاحب اے مٹھا مٹھا پانی جند لا مدنی دینا اے انجوی تے یہ نہ پڑھو اے پھر بھی جانی اے انجوی تے جانی
انجے وی تے جا اللہ رب العزت مظلوم مسلمانہ دی اعانت و نصرت فرمائے اور جڑا سی وعدہ اللہ دے کارج کیتا ہے اللہ عدد دستینوں میں نو استقامت نصیب فرمائے وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین